جی السلام علیکم دوستو، تے ایہہ جناب میثم علی اپنے دوست علی پور چھٹے توں جناب اج سارا دن ساڈے نال گزاریا۔ ذلیل وی ہویا نال۔ ذلیل تے ہونا سی، ساری گل آ۔ اسیں اج صداقت بھائی دی جیہڑی تسیں ویڈیو ویکھی ہونی آ، اسیں دونوں اکٹھے جناب عالی اوہناں کول، صداقت بھائی کول گئے سیگے جناب، تے اوتھوں اپنا اسیں اک چنیوٹو فیمیل لینی سیگی گلٹیر، اوہ وی لے کے آئے۔ نیکسٹ ویڈیو تہانوں میں دن ٹائم اوہ وی دکھاواں گا۔ اوہ جناب میثم بھائی واسطے لئی آ تے ان شاء اللہ تعالیٰ بلے کول کراس کرانی آ۔ ہاں، تے ٹھیک اے، تے بلا وی تہانوں سب توں پہلے چیک کراؤنے آں تے فیر نیکسٹ میثم بھائی سپیشلی جناب راکی نوں ویکھن آئے آ تے جیہڑی نویں فیمیل لئی اے، کل ویڈیو لائی اے، ایہناں کہیا ارسلان بھائی جاندیاں جاندیاں لازمی میں اوہ ویکھنی اے، ٹھیک اے۔ تے میثم بھائی، کیسے لگے ڈاگز، پہلے ایہہ دسو ذرا۔ ماشاءاللہ، سیٹ اپ وی بہت اچھا اے تے ڈاگز وی بہت پیارے نیں، خاص کر کے راکی بہت اچھا اے۔ راکی پسند آیا جی؟ بالکل، ظاہری گل اے، اوہدا پیو چنگا اے تے دادا وی چنگا اے۔ دادا وی چنگا، ظاہری گل اے۔ کالو لالیاں دا بچہ اے تے ہجے 7-8 مہینے دا اے، لیکن اوہدا ہیڈ ہجے نال ای تقریباً 2.5 سالاں دے کتے دے برابر اے۔ تے دوسری گل ایہہ دسیو کہ اپنا تسیں وی ظاہری گل اے شوق کردے او گلٹیر دا، تے تہانوں وی پتہ دوستاں نے چیز ویکھی ویڈیو دے وچ، ویڈیو دے وچ تے لائیو چ کی فرق آ؟ نہیں، میں آپ ویڈیو چ ویکھدا لیکن اوہ کوالٹی نظر نہیں آئی جو لائیو اے۔ لائیو کیا ہی بات ہے۔ بالکل، کیا ہی بات ہے، لاجواب چیز اے۔ تے ان شاء اللہ تعالیٰ جیہڑے بہت پیارا اے۔ ہاں جی۔ تے راکی اس توں ودھ اے۔ تے بلا پہلے چیک کرائیے فیر۔ ہاں، بلا چیک کرو۔ ایدھر ویکھو سوہنی بلے دی۔ اے بلیا، اٹھ۔ چیک کر اٹھ کے۔ چل، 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 چل بلیا، چیک کر۔ اے بلیا۔ شاباش۔ شاباش، شاباش۔ چیک کر۔ چیک کر بلیا، چیک کر۔ شاباش، چیک کر۔ چیک کر، چیک کر، چیک کر بلیا۔ کچھ نہیں آہندا۔ چیک کر، چیک کر بلیا، چیک کر۔ ایہہ نا تھوڑا سنگل ٹائٹ کریدا کہ دیوار توں نا کتے نوں ویکھ کے کتے باہر ای نہ چل جاوے۔ تے ایہہ جی میثم بھائی بلا، ٹھیک اے۔ تے جیہڑی تہاڈی فیمیل آ، ان شاء اللہ بلے توں کراس ہوئے گی، کیونکہ راکی ہلے چھوٹا جناب، نہیں تاں آپاں راکی توں کرا لینی سی۔ ٹھیک آ۔ تے بلا وی اک اپنی نسل دے وچ اچھا تے پوائنٹاں چ پورا جناب۔ بالکل۔ ویکھ لو تہاڈے سامنے جناب، ویڈیو تے تسیں ویکھیا، لائیو وی چیک کر رہے او۔ رات the time اے، کوشش کر رہے آں کہ فیر وی اچھے طریقے نال نظر آوے تے دوستاں دا اچھا شوق ہووے۔ ہاں، بالکل۔ ایسے طرح کہ نہیں؟ کوئی شک نہیں، بلے the quality تہاڈے سامنے وے۔ بلے۔ بول کے ذرا۔ بلے، ایہہ جے بلا، ان شاء اللہ ایہدے کول فیمیل اپنی کراس کروانی اے۔ بہت اچھی کوالٹی دے وچ اے۔ شاباش، شاباش بچیا، شاباش، چیک کر، چیک کر بچیا، چیک کر بلیا، شاباش، شاباش، چیک کر، چیک کر، چیک کر۔ چلو روکی دکھاؤ، چلو اگے ذرا اوہ۔ راکی ذرا تھوڑا جیہا سخت طبیعت دا آ۔ راکی۔ راکی۔ تھوڑا جیہا توں بچیو ذرا، تہانوں پتہ جدوں میں لیایا سیگا تے میرے نال وی ایداں ای کردا سی ایہہ۔ ہن تسیں مینوں چھیڑنا یا ایہنوں چھیڑنا کسے شے نوں وی، ایہنے تہاڈے دوالے ہو جانا۔ جنی دیر تسیں ایتھے اندر گھومدے رہنا نا، اونی دیر ایہدی نگاہ تہاڈے اتے ای رہنی اے، ویکھیو۔ بڑی اچھی اے نا۔ چھیڑو ہاں ماڑا جیہا ذرا۔ اے، راکی، راکی۔ تھوڑا اگریسو آ، اگریسو آ اوپرائے بندے نال۔ چل بس بچے۔ گڈ بوائے راکی، گڈ بوائے۔ اگے آ گئی جی پشپا۔ ایہہ کیج دے وچ وی اکٹھے بند ہوندے نیں تے ایتھے وی جناب عالی اکٹھے ای نیں۔ پشپا وی ایہدے نال ای بنھی دی آ تاکہ ذرا ایہناں دی فرینڈشپ ہو جاوے تے جلدی جلدی ایہناں دا دوواں دا جوڑا لگ جائے۔ ہاں جی۔ ایہنے پہلے وی بریڈ کرنی اے؟ نہیں، ایہنے بریڈ کیتی اک دفعہ پہلے، ایہنے پنج بچے دتے سی پشپا نے۔ تے پشپا جوان آ، راکی چھوٹا وا۔ تے تسیں ویکھ لو، حالانکہ فیمیل راکی نالوں وی چھوٹی اے ایتھے۔ پشپا دی اک بھین میرے کول وی اے۔ جی، اک بھین تہاڈے کول گئی، اوہ وی تہانوں کتے ویڈیو بنا کے بھیجیو جا کے، ٹھیک اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے ایہہ دو فیمیلاں لئیاں سیگیاں جی، جیہدے وچوں اک فیمیل میں ایہناں نوں بھیجی تے اک فیمیل جیہڑی ہیگی آ میرے کول آ۔ تے ہن جاں فرق جاندے آں ساجد بھائی دے کولوں، تے فیر ویڈیو دا اختتام کراں گے۔ ساجد بھائی، تہانوں جیہڑی میں فیمیل بھیجی اے نی پشپا دے نال دی، ہاں۔ دسو ہاں ذرا، ایہدا کنا کو فرق اے؟ ایہدا بالکل ای فرق، صرف ایہدی پوچھ تھوڑی جیہی کٹی ہوئی اے، ایہدی پوچھ نہیں کٹی۔ تے باقی نہیں پتہ لگدا اوہ کیہڑی، نہیں پتہ لگدا ایہہ کیہڑی اے۔ بالکل کوئی شک نہیں۔ انج ای لگدا جیویں دوویں سیم نیں، جڑواں نیں۔ ہاں جی، تہانوں گل کہی سی، تسیں اودوں میرے کول آئے سی، میں کہیا سی ان شاء اللہ تعالیٰ کہ ساجد بھائی شوق کراں گے، مل کے کراں گے، ٹھیک اے۔ بالکل، انشاءاللہ۔ تے اچھا شوق کراں گے۔ ہاں، انشاءاللہ۔ ایہہ راکی وی تہاڈا ای اے، بلا وی تہاڈا۔ ان شاء اللہ تعالیٰ آپاں نیکسٹ جنی وی بریڈ لینی اے نا، آپاں ساری راکی دی بریڈ لینی اے۔ ہاں جی، تے آپاں جنی وی گلٹیر چ بریڈ لینی اے، ساری آپاں ان شاء اللہ تعالیٰ زندگی ہووے تہاڈی ساڈی وی تے راکی دی وی، تے ان شاء اللہ تعالیٰ آپاں جنی بریڈ اے کہ ساری بریڈ راکی دی لینی اے۔ تے جناب عالی، ساڈے نال ملے او، اسیں تہاڈے کول گئے، تسیں ساڈے کول آئے او۔ تے لاسٹ دوستاں نوں دس دیو کیسا لگیا۔ ماشاءاللہ، بڑا اچھا لگیا ارسلان بھائی مل کے۔ ہٹ جا، بس کر۔ تے جانور وی ایہناں دے سارے ودھ توں ودھ نیں، خاص کر کے راکی انشاءاللہ اچھا میل بنے گا 1.5 سال تک نا۔ تے باقی سارے بھرا ارسلان بھائی دے نال میرے چینل نوں سبسکرائب کرو۔ سبسکرائب کر دیو، اپنا چینل دا وی دس دیو ذرا۔ نواز دا کینل کلب۔ نواز دا کینل کلب۔ بھائی نے اک یوٹیوب چینل بنایا۔ جے تسیں گلٹیر دے شوقین ہو یا کسے وی ڈاگز بریڈ دے، تے تسیں جا کے اپنا میثم بھائی دے چینل اوتھے سبسکرائب کر سکدے ہو۔ تہانوں انشاءاللہ تعالیٰ اوتھے وی اچھیاں ویڈیو ملن گیاں دیکھن واسطے۔ انشاءاللہ۔ تے میثم بھائی بلانگ کردے نیں علی پور چٹھہ سٹی توں، ٹھیک آ۔ جے کوئی دوست ایہناں نال ملنا چاہندا ہووے، ملاقات کرنا چاہندا ہووے، یا ایہناں دے ڈاگز دیکھنا چاہندا ہووے، تاں جناب علی پور چٹھہ مین شہر دے وچ ایہناں دے نال جناب جا کے تے اوتھے رابطہ کر سکدا جی۔ بالکل۔ تے انشاءاللہ تعالیٰ اسیں تھوڑے دناں تک تہاڈے کول چکر وی لاواں گے۔ ہاں، ضرور، کیوں نہیں جناب۔ پہلے اپنی جیہڑی کوشش آ، اچھے ڈاگز لے لئیے۔ ہاں، انشاءاللہ۔ یاد آ تہانوں اوتھے نرسری تہاڈے اوتھے بیٹھے میں کی گل کہی سیگی کہ اچھا سیٹ اپ بنانا ضروری نہیں ہیگا۔ ہاں، بالکل۔ اچھے جانور اکٹھے کرو، ایہہ ضروری اے۔ چنگے روڑی تے وی بجھے ہون تے نظر آؤندے۔ نظر آندے نیں۔ تسیں کلے نال وی بنھے آ نا، جانور تہاڈے کول اچھا وا، تہاڈے کول شکاری شوقین ہر بندہ پہنچے گا، بھائی جی ایہناں کول جانور اچھا۔ تسیں 2 لکھ لا کے وی کینل بنا لو، پنجرے بنا لو، وچ ڈاگ لیا کے تاڑ دیو تے اوہ چیز دا مزہ نہیں ہیگا۔ جانور ماڑے ہون تے مزہ کوئی نہیں۔ ہاں جی، بجائے خرچ کرن دے جگہ تے، اوہناں دے رہن سہن تے، کھڈیاں پنجریاں تے، ہاں، جانوراں تے پیسے لاؤ۔ جانوراں تے پیسے لاؤ۔ فیر اوہنوں ویکھو کہ ہن اسیں اوہنوں جیہڑا ہیگا وا اپنا کتھے رکھنا ہیگا وا، کلے تے بنھنا وا، درخت تے بنھنا وا، فیر انتظام کرو۔ بجائے تسیں شو بازی واسطے اینا پیسہ لاؤ، میرے حساب چ اوہ مزیدار نہیں ہیگا کم۔ بالکل اس طرح ہی۔ تے تہانوں میری گل انشاءاللہ سمجھ آ گئی اے؟ بالکل آ گئی اے نا؟ بالکل۔ تہاڈے پیسے میں بچا تے آ نا؟ جی، بچا تے۔ تے انشاءاللہ تعالیٰ زندگی نے ساتھ دتا تے علی پور چٹھے چکر لا کے جناب لازمی چکر لاواں گے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے بڑی خوشی ہوئی جناب، اسیں تہاڈے کول آئے آں۔ جے کوئی کمی پیشی رہ گئی ہوئی تے جناب عالی انشاءاللہ کتے نیکسٹ فیر پوری کر دیاں گے۔ تے فیمیل جناب تہاڈی، ہاں جی۔ تے میں جناب شکریہ ادا کراں، تسیں سارا دن اج میرے نال ذلیل ہوئے ہو۔ کوئی گل نہیں یار۔ ربوے گئے آں بائیک تے، تے سارا دن دھپے ذلیل ہوئے ہو میرے نال، تے میں دلوں تہاڈا شکر گزار ہاں۔ ہاں، کوئی گل نہیں، محبت اے تہاڈی جناب۔ تے نیکسٹ انشاءاللہ کل میں ویڈیو بناواں گا، وی لاگ بناواں گا تہاڈی اوہ فیمیل جیہڑی آپاں لے کے آئے آں۔ تے فیر جدوں بلے نال کراس کراواں گے جناب عالی، تے اوہ وی ویڈیو میں چینل تے اپلوڈ کر داں گا تے تہانوں واٹس ایپ چ وی سینڈ کر دیاں گا، ٹھیک اے؟ تے تہاڈے کول، ساڈے کول تہاڈی امانت اے انشاءاللہ تعالیٰ۔ ساہ آؤنے دے وی تے ساڈے جناب عالی۔ چیز اے جناب، امانت تہاڈی اپنی چیز اے۔ نہیں، تہاڈی امانت اے جناب، انشاءاللہ تعالیٰ تہانوں پہنچا کے دیواں گے۔ انشاءاللہ۔ تے امید اے کہ انشاءاللہ اپنی جلدی دوبارہ ملاقات ہوئے گی جناب۔ فیر دعاواں چ یاد رکھیو میثم بھائی۔ اللہ حافظ فیر۔ اللہ حافظ۔